گا میں دوسری گل دسنا کہ بھائی چارہ کیویں قائم ہونا چاہیے اور جدو تو آپس اندر رحم دل بن جائے گا ترس کھان والا بن جائے گا اور یارا تینوں تے تیرے پرا سکے دی ترس نہیں آندا جنہیں تینوں چھوٹیوں لے کے پالیا جنہیں تیریاں فیساں دیتیاں تے جڑا تیرا ہاتھ سر تے رکھ کے کہندا بیٹا کی ہویا جے باپ کوئی نہیں کی ہویا جے باپ ٹر گئے اوے بیٹا جا پڑھ کے آ تینوں جنہیں پیسے ضرورت ہے میں تیرا بڑا پرا تیرے سر تے کھڑا ہاں کی ہویا جے باپ نہیں تے میں تیرا پرا جو موجود ہے مینوں باپ سمجھ کے پیار سمجھ اور سارا پیار تیرے تے نچھاور کرنے والا تیرا بڑا برا آج تینوں ہاتھ لگ گئے نے آج تینوں نوکریاں لب گئیاں نے آج تینوں کاروبار لب گئے آج تو پیسے کمان والا ہو گئے تے او تیرا ویر ان دی اولاد جوان ہو گئی تے تھوڑا جا ہاتھ لو کمزور ہو گیا ہے آج تینوں چنگا نہیں لگدا آج ان دے دروازے تے جانا پسند نہیں کردا اللہ دی قسم لاہور دا واقعہ دسنا چاہنا ایک فقیر بندہ ہے ایک جناب حکیم بندہ ہے ان دے کول ایک بندہ آیا کہندا جناب مینوں بلڈ کینسر ہو گیا بلڈ کینسر ہو گیا جان دے ہو نا بڑی بری بیماری ہے بلڈ کینسر فرمان لگے مینوں بلڈ کینسر ہو گیا تے میں بڑے علاج کروائے نے مینوں سکون نہیں آندا مینوں آرام نہیں آندا پیا اے حکیم بڑا اللہ والا ہے کئی ڈاکٹر تے حکیم بڑے سیانے تے عقل مند تے دنا کھویا کر دینے فرمایا حکیم بڑا سیانا ہے کہن لگیا ہوئے آن والے بلڈ کینسر دے مریضا تینوں ڈاکٹران جواب دے دیتا ہے ہاں مینوں ڈاکٹران کہہ دیتا ہے تو چند دن زندہ رہیں گا بلڈ کینسر تیرے سارے جسم دے اندر پھیل گیا ہے میں تے اپنی موت دا انتظار کردہ پیا ماں حکیم بڑا عقل مند ہے میں ہاتھ بن کے اپیل کرانگا میں بار بار ہاتھ بن دا رہنا میں فقیر بندہ ماں میں کمزور جا بندہ ماں میں تیرے تے سختی نہیں کردہ میں تیرا ترلا پا کے تیرے گل سمجھانا چاہنا وا ہر جمعے دے اندر میں تیرے کے ہاتھ بن کے کہنا ویرا میری گل سنیا کر اللہ دیا بندیا مینوں کوئی لالچ نہیں تیری جائیداد دا مینوں کوئی لالچ نہیں تیرے مال دا مینوں لالچ ہے کہ یار تو کدی مرن تو بعد یاد کریں کہ اس منبر دے کھڑا ہونے والا کدی سچیاں گلاں بھی دسیا کردا سی جڑیاں سی پسند نہیں سا کر دے لیکن ان دے جان تو بعد اسی معاشرے اندر جدو کلے بندے ساتھ سانو یاد آیا کر دے سی تے جدو میں تینوں مرن تو بعد یاد آما تے اللہ دا واسطے ہی کدی ہاتھ چک کے تے دعائے مغفرت کر دینا میری یہی خواہش ہے تیرے کلو یہی تمنا میری اللہ دیا بندے ڈاکٹر حکیم کہن لگیا اوے مینوں دس ہے تیرے رشتہ دار زندہ نے کہ نہیں اے کہندا ہاں میرے رشتہ دار زندہ نے میرا قبیلہ زندہ ہے فرمایا دس مینوں کتھے رہندا ہے اے کہندا جناب میں 20-35 سال ہو گئے میں لاہور اندر رہائش کیتی ہے اللہ نے بڑا رزق دیتا ہے تے اللہ نے کرم نوازی کیتی ہے فرمایا جدو کدی اپنے رشتہ داراں کول گیا ہے کہ نہیں اپنے عزیزاں کول گیا ہے کہ نہیں اور تیرے رشتہ دار کتھے رہندے نے تیرے داد کا پنڈ کیڑا ہے اے کہندا میرا فیصلہ باد ہے فرمایا اوے دس مینوں کنی دیر ہو گئی اپنے رشتہ داراں دے کول گیا اے کہندا جی 20 سال ہو گئے نے میں اپنے رشتہ داراں دے کول نہیں گیا میں اپنے عزیزاں دے کول نہیں گیا حکیم دی اکھاں چوں آنسو آ گئے کہن لگی اوے 10 وجہ کی ہے کیوں نہیں جاندا گل کی ہے فرمان لگیا حکیم صاحب میرے پرا نے جڑے میرے چاچے نے میرے مامے نے اور میرے داد کے نے فرمایا سب تو زیادہ غریب نے تے میں امیر بندہ ماں میرا دل نہیں کردا میں انہاں غریباں دے وچ جا کے بھواں میرا دل نہیں کردا میں انہاں کول جا کے روٹی کھاواں میرا دل نہیں کردا کہ میں انہاں دے دروازے تے جا کے مہمان بنا کیونکہ انہاں کولو نہ میرے معیار دا کھانا ہے نہ میرے معیار دے بیٹھنے دی جگہ ہے نہ میرے معیار دا گھر بنایا ہے میں نہیں گیا 20 سال ہو گئے نے اللہ دا واسطہ دے کے چانا مسلمانہ ہے تے تیرا سکا ویر کی ہویا جے دن پھر گئے نے ہے تے تیرا ماں جایا پرائے اور کی ہویا جے ایک غریب بن گئے تے تو امیر ہو گئے اللہ دیا بندیا انج دے کم کیوں کرنے کہ اپنے پرالو غربت دی وجہ کر کے چھڑ کے تے دور بیٹھے انج کیوں کرنے کہ تیرے پرادیاں بیٹیاں ہی بیٹیاں نے تے تو کہنا ہن میرے کو سوال کرے گا ان دا دروازہ چھڑنے تے لڑائیاں دے بہانے لبنے تاکہ ان دے تو لیدہ کھو جائیے آپ جانے دین دیا بیٹیاں جانن میں تینوں معاشرے دا درد دسنا چاہنا وا اللہ دی قسم روزے دے نال میں تیرے ہمدردی واسطے اپنا پورا زور پہ لگانا وا تاکہ تینوں سمجھ آ جائے تاکہ تو میرا مسلمان بھی
امیر تے تو سمجھ جائے کہ ساڈے معاشرے دے اندر انجی ہوندا پیا ہے۔ حکیم صاحب کہن لگے او ظالما اے تینوں رب نے رزق دیتا ہے تے تو رشتہ دار بھول گئے، تینوں رب نے 4 پیسے دیتے رہے تے تو سکا پرا چھڑ کے لاہور آ کے بیٹھے، اے تینوں پیسیاں دی خاطر اپنا پرا چھڈی پھرنا ہے، پیسیاں دی خاطر اپنے ماں جائے ویر نو ڈلا کے تو ایتھے سمجھنا پے، اے پیسیاں دی خاطر او جڑی بہن تیری جتیاں صاف کر دی رہی، او جڑی بہن تیرے کپڑیاں نو استری کر دی رہی، او جڑی بہن تینوں سکول تیار کر کے ٹور دی رہی، آج پیسیاں دی خاطر اس بہن نو گالاں کڈدا پے، آج پیسیاں دی خاطر اس بہن دا دروازہ چھڈی بیٹھے، آج غربت دی وجہ تو اس بہن دا دروازہ چھڈی آئی، اس بھائی دا دروازہ چھڈی آئی۔ اوے ظالما اوے تو امیر ہوئے گا تے ضرور لیکن جڑا رشتہ داراں دا حق ہے اے تے میرے مالک نے انج کر کے بیان کر دیتا ہے۔ اللہ دے بندے میں دسنا چاہنا وا حکیم صاحب کہن لگے جا اگر تو موت دا انتظار کردا پے میں تینوں ایک ایسی دوائی دینا وا، اگر تو چلا جائے گا میرا حسن زانے کے اندر اور جڑی بیماری ڈاکٹران دی لا علاج بیماری بلڈ کینسر ہے اوے جا تر جا، ایک دن اپنے چاچے دے گھر رات رہ کے آویں، ایک دن اپنے غریب برا دے گھر رات رہ کے آویں، ایک دن اپنی بہن دے دروازے تے رات رہ کے آویں، ایک دن اپنے رشتہ داراں تے محلے دے اندر رات رہ کے آویں۔ اور میں فقیر تینوں دسنا چاہنا وا مسلمانا میں ہاتھ نہ بننا تے میں کی کرا، میں تینوں مناواں نہ تے میں کی کرا، اس دل دے اندر اے صدمہ پہنچ دے۔ اور جدو لوگ آ کے ذکر کر دے کاری صاحب میرا سکا برا ہے بڑا پیار کردا سی تے میرے کلو پیسے لے کے تے جدا ہو گئے، ان پیسے دی خاطر ملن تو بھی گئے، میرے دروازے نو چھڑ کر کے چلا گیا ہے۔ اور میں نو 10 لوگ کہندے نے ہاتھ بار بار بن دے ہو، میں ہاتھ بن کے پھر اپیل کراں گا مسلمانہ اینا پیسیاں دی خاطر اینا غریباں نو نہ چھڑ کر، اے غریب بھائی تے پیراں دے دروازے نہ چھڑ، بھائی چارہ قائم کر مسلمانہ۔ اگر چاہنا ہے تیری لا علاج بیماری علاج دی اندر مبتلا ہو جائے، لا علاج بیماری شفا دے اندر تبدیل ہو جائے، حکیم صاحب کہنے لگے ہوئے گل سن، ہوئے بلڈ کینسر دے مریضہ اور موت دا انتظار کرنے والے آج ہی میری گل تے عمل کر، کہنے لگے دسو جی میں تے اپنی زندگی دی بھیک مانگدا پیا ماں، فرمان لگے ہوئے جا آج ہی اپنے فیصلہ آباد علاقے اندر ٹر جا، اپنے رشتہ داراں دے اندر 20 دن گزار کے آنے ہوئے مالدارا ہوئے چودھریا ہوئے مالاں دے ایمان کرنے والے آج تیرے پر مال موجود، آج بنگلے موجود، آج گڈیاں موجود، آج لاہور دے اندر رہائش پذیر ہیں، اور میں نو دس تیرے بنگلے کس کام جے تیری بیماری دا علاج نہیں کر سکے، اور میں نو دس نہ تیری دولت کس کام اور جیڑی دولت تیری بیماری دا علاج نہیں کر سکی، فرمایا جا چلا جا اپنے رشتہ داراں دے اندر اپنے پراواں غریباں دے گھر اندر چلا جا، 20 دن تو اوتھے گزار کے آنے نے، انہاں دے بچیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھی، اوے اپنے بھتیجے تے بھتیجیاں دے سر تے ہاتھ رکھی، انہاں نو کچھ چیزاں لے کے دیویں کوئی ضرورت مند ہے اندی ضرورت پوری کر، اوے کوئی راشن لین والے اندی راشن دی ضرورت پوری کر، اگر کسے کو سواری نو سواری لے کے دینا، 20 دن تو بعد میرے کو آ جائی، اے بندہ جلدی نال دوڑ گیا، یار زندگی کنوں نہیں پیاری، یار کیڑا بندہ ہے جڑا چاہتا ہے کہ میں دنیا تو مر جاواں، ہر بندہ چاہتا ہے میری لمبی زندگی ہو جاوے، فرمایا جا 20 دن اتھے گزار کیا، 20 دن چلا گیا فیصلہ آباد دے اندر، کسے نو کپڑے لے کے دیندا پے، کتے غریب بھرا دے نال بہ کے کھانا کھاندا پے، کتے اپنے چاچیاں دے نال بہ کے اپنے باپ دیاں گلاں کردا پے، تے چاچے دے باپ دیاں یاداں تینوں دلاندے پے نے ویرا، اوے بھتیجیا تیرا باپ بڑا چنگا سی یار، بڑا سلوک کیتا کردا سی، اے جناب ایک دن ایک کار ایک دن انج کر کے 20 دن گزار کے دوبارہ لاہور دے اندر اس حکیم دے کول آیا ہے، حکیم
حکیم نے باں تو پکڑیا تے ایک لیبارٹری دے اندر لے گئے فرمایا آج تیری بیماری دا اکسرہ کرائیے اوے بزید پوری ہو اوے اردہ گرتو آن والے ہو اے ماہ رمضان غم خاری دا مہینہ اے ماہ رمضان ہمدردی دا مہینہ تے تو اجے بھی اپنے ویر تو دور ہو کے بیٹھا ہے تو اجے بھی اپنی پہن تو دور ہو کے بیٹھا ہے تو اجے بھی اپنے محلے دے غریباں تو نفرت کر کے بیٹھا ہے فرمایا بندہ گیا ہے تے 20 دن تو بعد آیا حکیم نے بعد تو پکڑا تے لیبارٹری دے اندر لے گئے اور نہ فرمایا جی جا کے نہ کینسر دا ٹیسٹ کرنا ہے تے جدوں انج کر کے ٹیسٹ کروایا گیا بلڈ کینسر دا او مریض اور جڑا اپنی موت دا انتظار پیا کردا سی اور جدوں ٹیسٹ آیا تے او کہندے نے جی کون کہندا ہے اندے جسم دے اندر بلڈ کینسر اندے اندر تے بیماری دا نام و نشان ہی کوئی نہیں کیوں نہیں سمجھان دیا تینوں کیوں نہیں سمجھدا اور کیوں غریباں تو نفرت کرنا ہے کیوں بیوہ یتیمہ تو نفرت کرنا ہے کیوں مسکینہ تو نفرت کرنا ہے اللہ دا قرآن کے اندے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا لوگو یتیمہ تو مال نہ روکیا کرو غریباں تو مال نہ روکیا کرو مسکینہ تو ہاتھ نہ کھچیا کرو اور غریباں تو ہاتھ نہ کھچیا کرو نہیں تے بیماریاں لگ جان گیاں اور غریباں دا مال کھان والے ہو بیماریاں لگ جان گیاں تے بیماریاں علاج ہو جان گیاں اللہ دے بندے ہو چاندے جے ساڑے جسم اندر بیماریاں ختم ہو جائے آج جمعہ سنن تو بعد آج شام دی افطاری اپنے پراد کول جا کے کر لویں جندے نال ناراض پھرنے اوے آج افطاری دا سامان لے 1 کلو خربوزہ یا کوئی تھوڑا جا فروٹ لے کے آج اپنے ناراض پراد گھر ٹر جائیں اپنے ویر دے کول بہ کے کئی ویرا تو اچھی شان والے تو میرے نال وڈا میں تے نکا میں بیٹے دی جگہ تو باپ دی جگہ میرے ویر مینوں اللہ واسطے معاف کر دے آج میں جمعہ سنے کہ جڑا غریباں دے نال پیار کردا اپنے رشتہ داراں دے نال اپنے سکے بھراواں بہناں دے خیال کردا اللہ وڈی تو وڈی بیماری بھی اندے جسم تو دور کر دیندے او ویرا مینوں انہاں عرصہ ہو کے بیمار ہوندیاں آج میں تیرے دروازے تے آیا تو دعا کر اللہ مینوں شفا عطا کر